پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ کل جماعتی حریت کانفرنس ہن کشمیری عوام دے نال بھارتی دشمن پالیسیاں دے خلاف احتجاج دے واسطے 15 فروری کو مکمل ہڑتال دی اپیل کیتی ہے، جس تا اسلامی تنظیماں، آزادی پسند تنظیماں اور سیاسی، مذہبی اور سماجی جماعتاں سن مکمل حمایت کا اعلان کیتا ہے۔ کل جماعتی حریت کانفرنس دے ترجمان سن سرینگر جاری ایک اپنے بیان وچ آکھیا ہے کہ کشمیری عوام دا فرض ہے کہ وہ مودی دی کشمیر دشمن پالیسیاں تھی اپنی سرزمین دی حفاظت دے واسطے لگ بد کینن۔ بی جے پی RSS وہ کشمیریاں دی شناخت اور مادر وطن دی سرزمین کو خسن دی اجازت کسی بھی صورت نہیں دیتی جا سکتی، اور اس کے واسطے کشمیری عوام کو اپنی صفحہ میں اتحاد پیدا کرنا ہو سی۔ انسداد تجاوزات کے نام دے اتے شروع کی گئی نام نہاد مہم دا مقصد مقبوضہ جموں کشمیر دی عوام دی ملکیتی زمیناں انہاں کولوں خاص کے اس دے اتے بھارتی ہندوؤں کو بسانا ہے۔ مودی دی طرف تے کشمیری عوام دی زمیناں دے اتے قبضے دی پالیسی مقبوضہ جموں کشمیر وچ اپنے آبادکار نو آبادیاتی استعمار کو اور زیادہ وسعت دینے دی کوشش دا حصہ ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت وچ بٹانے دے اتے ڈٹی ہوئی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ اسلام دے پہلاڑی ہندو تہذیب کو مسلط کرنا بی جے پی اور RSS دا اصل ہدف ہے۔ 5 اگست 2019 دے غیر قانونی بھارتی اقدامات دا مقصد کشمیری عوام دی شناخت اور وقار کو انہاں کولوں کھسنا ہے، اور اس کے علاوہ انہاں دی کنی شناخت جڑی ہے اس دا تحفظ کرنا کشمیری عوام دی زندگی اور موت دا مسئلہ بن گیا ہے۔ کشمیری عوام دے بنیادی حقوق خاص کے انہاں کو بدترین سیاسی غلامی دی طرف تکیلنا ہے۔ جموں خطے دے بنہاڑ وچ ایک میڈیکل سٹور سمیت درجناں دکانوں کو مسمار کر کے دائیں۔ علاقے دے لوگ اپنے آپ کو بے روزگار اور بیکار کرنے دی اس ظالمانہ مہم دے خلاف کئی دنوں دے احتجاج دے ہوتے ہیں۔ بھارتی فوجیاں سن اودھمپور وچ شمس الدین نامی ایک شہری کو گرفتار کر کے تشدد کردے ہویاں شہید کر کے دا۔ اس کے بعد وچ اپنے جرم دے اوتے پردہ بانے دے واسطے بھارتی فوجیاں سن شمس الدین دی موت کو دل دا دورہ قرار دیتا ہے۔